السلام علیکم جی دوستو، کی حال چال آ؟ امید آ تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ دوستو، اج اسی اک مختلف چیز تہاڈے لئی لے کے آئے آں، فار سیل آ۔ 13 پھالے ہل آ، زیڈ فریم آ تے پھالے وی نویں آ، بالکل جینوئن جیہڑے پہلے پھالے پائے آ، اوہی پھالے آ۔ تے بالکل تسی 1% وی یعنی کہ ہل جیہڑے نیں پھالے وی نئیں گھسے۔ تے باقی کوڑ شوڑ وی تہاڈے سامنے آ، بالکل مضبوط تکڑے کوڑ آ۔ کل قابلہ بالکل اے ٹو زیڈ اے جینوئن۔ کوئی ٹچ ٹمبا نئیں، کوئی کتوں سپرنگ نئیں کھچ ہویا۔ 10 کلے زمین واہی صرف۔ صرف اوہناں نے کوئی 10-15 کلے یعنی کہ واہیا یا دو واری لائی اے بس۔ ہاں، بالکل، ہر پھالے، ہر شے قابل، پھالے جینوئن نیں، بالکل قابل۔ ویکھ لو تے ٹوپیاں، آ ویکھیں، آ ویکھو نا، بالکل قابل جینوئن نیں، بالکل نویں قابلے پئے نیں، نویں پھالے پئے نیں۔ تے ایہہ ویکھو کلیاں دے سوراخ جیہڑے نیں، بالکل اجے گھسے نئیں، کلیاں وی نئیں، اک دو واری پائیاں نیں، بالکل اے ون نیں۔ ادھر ویکھو، چلے ہون تے کوئی کلیاں۔ کسے پاسے کوئی چلا تاں ہے ای نئیں، جیہڑی جینوئن شے، گل چیز جینوئن ای۔ سوتر دی چل ہووے، اک شے ٹٹی ہووے، تریڑ ماڑی جیہی پئی ہووے، مفت دے دیواں گے، کوئی پیسہ پا نئیں۔ نئیں نئیں، ہل واقعی بالکل جینوئن آ دوستو، کسے قسم دا کوئی ٹینشن نئیں ہیگی۔ ایہناں نے 2.5 لکھ دے لئے سی، ہن ایہناں نوں کوئی مجبوری آ، زمین وغیرہ لئی آ، ٹریکٹر وی ویچ دتا تے ہل وی ویچ تے چلو پیسے کوئی دے داں گے، فیر دوبارہ بنا لاں گے۔ ہاں۔ کوئی دو تن جانور ویچے نیں، کوئی ہور ویچنی اک گائیں۔ تے ایہہ ایہناں دی ڈیمانڈ ہیگی جی 2 لکھ روپیہ، تے باقی موقعے تے کہندے کوئی کمی بیشی ہو جائے گی تھوڑی بہتی۔ تے لوکیشن ہیگی ہلاں دی جی فورٹ عباس، تحصیل فورٹ عباس، 77 موڑ دے نال ای۔ تے فورٹ عباس دے بنے ہوئے آ، ایم یوسف والیاں دے۔ اچھے ہل بناؤندے آ ایہہ، فورٹ عباس دے مشہور آ یعنی کہ انڈسٹری۔ باقی ہر شے جینوئن آ، سپرنگ تیکر۔ رنگ اوہنے کیتا، یوسف نے رنگ ای کیتا۔ تے پہلے رنگ وچ آ، ایہہ نئیں کوئی مطلب۔ پہلے رنگ اے تے ویکھو، سپرنگاں دے وچ اک 19-20 دی چل نئیں اے۔ نئیں نئیں، واقعی کتوں کوئی چل نئیں ہیگی تے نہ ای کتوں کوئی ٹچ ٹمبا ہے۔ جینوئن کل قابلے، ہر شے چ اک چابی نئیں پئی کسے شے نوں۔ اک پھالا نئیں ٹٹیا، بالکل نویں پھالے، زیرو پھالے پئے نیں، 5-7 کلے واہے نیں، 10 کلے بس۔ نمبر تہاڈے بیٹے دا دے داں؟ میرے کول ہیگا نمبر۔ میرا دے دیو، بیٹے دا دے دیو، جیندا مرضی۔ کی نمبر تہاڈا، بول کے دس۔ 0306 7863293۔ 0306 7863296؟ 93۔ 293۔ ہاں۔ تے دوستو، تسی خود ای ایہناں نال رابطہ کر لیو، نمبر تہاڈے کول آ گیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک۔ تے ہل ماشاءاللہ میرے حساب نال جیہڑا لئے گا، اوہ بندہ یاد ای کرے گا، ہل سوہنے ہر طرح۔ بڑے بے داغ ہل نیں۔ اساں تاں صرف رقبہ لیا تے رقبے دے وچ پیسے دی ڈیمانڈ اے۔ اساں ٹریکٹر 85 ویچ دتا اے تے کوئی دو تن جانور۔